حضرت زید دا والد ڈھڈیندا ودا ہے کہیں ون کے اس نو چا دسیا تیرا پتر تا مکے وچ ایک بندہ ہے محمد محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم الف الف مرت الى یوم ترا او اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کولے اساں ویکھے ای گھر آندا ویندا حرم وچ آندا ہے انہاں دے گھر آندا ویندا ہے او والد ٹر پیا تے گھروں سونا بھی گھن کے چاندی گھن کے درہم تے دنانی روپا تے پیسہ گھن کے ٹریا ہے گٹھڑی چا بدی آیا مکے وچ پہنچیا ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ پہنچے ہے آپ نو آ کے آدن آپ نے پوچھا کنجے آئے ہو اکھے میں اساں آیا زید نو گھنن واسطے آپ نے سدیا حضرت زید رضی اللہ تعالی عنہ آپ نے پوچھا زید من ہازان ہن دو جنے کورن انہاں فرمایا ہاذا بی بہذا عمی اللہ دے پیغمبر ای میرا ابا ہے تے ہی میرا چاچا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پوچھا زید کیوں آئے اکھے گھنن واسطے انہاں دا والد دادا پیسے گھنو چا ہی دولت گھنو چا سونا تے چاندی گھنو چا منہ منگی قیمت منگو میں دیندا میرا پتر میں دیو چا سوکھا کام تا نہیں نہ ہوندا میرا پتر من دیو چا نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینڈی گل تا کوئی نہیں گل زید دیئے جے تہاڈے نال ویندا تا اس دی مرضی ہے مینڈے کول راندا تا اس دی مرضی ہے جے تہاڈے نال ویندا تا کوئی قیمت نہیں ہنجے گھن منجو خوش ہو گیا حضرت زید نو آدھا آپ پترا ونیا حضرت زید رضی اللہ تعالی عنہ ارشاد فرمیندن اللہ دے اپنے والد نو آدھن ابا میں کوئی نہیں ونجنا کیوں کیوں نہ ویندا کہ میرے دل دی تمنا میرے دل دی آرزو میرے دل دی حسرتی وے میرے جسم چو روح نکلے اللہ دے نبی دے قدماں وچ نکل ونجے میں اس ہستی وچوں خسائل ویکھے عادات ویکھے اتوار ویکھے انوار ویکھے او سیرت ویکھی او کردار ویکھا ابا میں ساری دنیا قربان کر سکدا انہاں نہیں چھوڑ سکدا والد دی زبان چو نکلیا زید کیڑا فیصلہ پیا کریندا ہے اتختار العبودیت علی ابیک و امک و عمک و زید خیال کر میں تیرا والد آیا ایٹھا اے تیرا چاچا آیا ایٹھا پچھے تیری ماں ایٹھی اے تیریاں بہنا تے بھرا ایٹھن اور زید بہنا بھرا نہیں یاد آندے امی یاد نہیں آندی رشتہ دار تے محلے دے دوست یاد نہیں آندے حضرت زید رضی اللہ تعالی انہوں آدھا ہے اور اتھے غلامی دی زندگی تے اتھے آزادی دی زندگی ہے حضرت زید نو آدھا ہے غلامی دی زندگی نو آزادی دی زندگی تے ترجیح پہ دیندہ ہے حضرت زید نے فرمایا او میرا ابا تین نہیں پتا انہ دا جڑا غلام ہوندہ ساریاں بادشاہیاں دا بادشاہ ہوندہ انہ دی غلامی تین نہیں پتا اس سے غلامی بچتا کائنات دی بادشاہی ہے اس سے غلامی بچتا کائنات دیاں شاہیاں نے دنیا دیاں 7 شاہیاں میں اپنے پیغمبر دی جتیاں دی دھول تو قربان کر دے ماں نا ویندہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم اٹھڑے انگلی چا نپی حضرت زید دی تے گھن گئے حرم دے اندر من کے آدنو قریشیو او مکے آلے سنو اج تک تسی آدھو زید بن حارثہ ہے اج تو بعد اسنو زید بن حارثہ نہ آکھیا کرو اج تو بعد آکھیا کرو ای زید بن محمد صلی اللہ علیہ وسلم